بسم اللہ کبریا دی شان تک پہنچن دا کلیا جان لے ماشاءاللہ کیا بات ہے کبریا دی شان تک پہنچن دا کلیا جان لے موجب تخلیق کائنات نو پہچان لے اے عبادت اور عقیدے دے مسافر سن ذرا پنجا بارہ نو وسیلہ زندگی لئی قرآن لے مہربانی چاواں نا تے دل ٹھر ٹھر ویندا ہے کائنات تو افضل نہ ہے چاواں نا تے دل ٹھر ٹھر ویندا ہے کائنات تو افضل نہ ہے جے دھوپ دی لوڑ تے دھوپ دتی ہے دتی چھاں دی لوڑ تے چھاں ہے گناہگار بھی راجاں پر ذکر ہوندا کر چھڑدا پاک زبائیں تخلیق ایاز اس رب دی ہائیں جڑا پانچ تاندہ یزدائیں تخلیق ایاز اس رب دی ہائیں جڑا پانچ تاندہ یزدائیں دوڑا جی اکھیان دے شہر دی رونق دا سردار بنیندہ کیوں ہے مہربانی اکھیان دے شہر دی رونق دا سردار بنیندہ کیوں ہے ہووے جرم تے جے سزا ہوندی بے جرم مریندہ کیوں ہے کدی میں بھی لڑیا نال تیرے تو روز لڑیندہ کیوں ہے تینوں مان لیا ہے حاصل زندگی دا یا سٹیندہ کیوں ہے کیا بات ہے اور ایک زرد لبی اتو تاس دے حملے میرا شوق ہے سجن بلاوے میرا شوق ہے سجن بلاوے مینو زندگی تو وعد بخت پیارا ہے کرے ترس بلند فرماوے واہ بے واہ ہو سکتا ہے سا آسان ہو جاون مر موت ایاز دی جاوے جی میں پہلی واری رب ملوایا ہے چاہ آخری وار ملاوے بے واہ کیا بات مہربانی تقدیر نو ڈاک میرے واسپ ہے مردن کمزور نصیب حالات مہربانی تقدیر نو ڈاک میرے واسپ ہے مردن کمزور نصیب حالات دل کملا نیت گھبرا ویندا ہے تنہائیاں دے صدمات مجبور ہے آزا تسا بیٹھا انہا آساں دی برسات اچ میں ہتھاں دا کاسا چائی وطنا ربا دے چا سجن بارات مہربانی اور تازہ تازہ عید گزری ہے جی مجبور تو ایک جھٹ نہ پوچھ حالات دے اس منظر دا وقت اثر دا کوئی ڈھول تے جادو چل گیا ہا غیران دے خاص اثر دا بار ہی جردہ تے لگا ڈھیر افسوس ایاز نہ پوچھ ان دی جھٹ اچ بدلی نظر دا صدمہ گزر دا تا زندگی جگر تے ہاتھ راسی یا توفہ عید فطر دا اس دل بار دا مہربانی مجبور جو ہم زندان تو بیر ایک قدم رکھیتا کوئی نہیں ہویا پاک کا ایاز بھی چھوڑیا تو نہ ذہن پٹیتا کوئی نہیں بندے خوش آئے سانگ سانگ آندے او وقت بھی کھیتا کوئی نہیں کئیاں خوشیاں عید الفطر دیاں جدا ڈول منیتا مہربانی اور ہائی اصل سازش لگ دیاں دی میرے حوصلے بہوں ازمائے گئے جپا سا ہائی اصل سازش لگ دیاں دی میرے حوصلے بہوں ازمائے گئے وعد دے کے طاقت اوترا نو جذبات دے رقص بھی کھائے گئے روے تانگ نہ دل وچ گلشن دی ہر پھول تو وار کرائے گئے مجبور ایاز انسان اسو میں تو زد شہر پنائے گئے ٹھوکا لگ گئے تاں احساس ہویا ہے آ پیر گیا میرا سل تے ٹھوکا لگ گئے
تاں احساس ہویا ہے آ پیر گیا میرا سل تے میرے لگدیاں درد ونڈائے کوئی نہ اعتراض کریں دن دل تے رکھ وس سچ میں جذبات نہ سگیوں وس کدا کوئی چل دن دل تے کیڑا کملائیں سکیاں کھوانو ایاز گڑے نہ ٹل تے اور جانے رب سائیں کہ تائیں رولنا ہے کائنات دے وچ تنہا ہے جانے رب سائیں کہ تائیں رولنا ہے کائنات دے وچ تنہا ہے کہ تو لب سنے اجر محبتاں دے ہو سکی منظور دعائے کائنات دا مالک مخفی راز دے وچ دے اتنے لفظ لکھائے ہے سو بخت روج تھیا سر بسجود ایاز دیئے منشائے اور میرے دل تے اس دا قبضہ ہے جندی اپنی ڈھیر تعریفہ میرے دل تے اس دا قبضہ ہے جندی اپنی ڈھیر تعریفہ کردار اچ خاص خوبی ہاں بول ویندہ یاز حریفہ تائیں گھل گیا ہجر دی مرزاں تو کچھ ظلم دی عمر ضعیفہ سجنا دی دینا مانگ واپس لیونے میرے دل جو تکلیفہ بنی اور کندے کرم ہیں اداواں تو پوچھ لے کندے کرم ہیں اداواں تو پوچھ لے سوری کندے کرم ہیں دعاواں تو پوچھ لے مینوں پٹ نہیں سگیاں اداواں تو پوچھ لے جڑے رنگ چایا ہے میں کچھ نہیں جاتا پیراں تے کھلوتا حیاواں تو پوچھ لے یار کیا بات ہے بھائی واہ